بسم اللہ الرحمن الرحیم۔ سائم اسلامک سی ڈی سینٹر ایک نیا چینل آیا، لے کے نعتاں تے تقریراں یوٹیوب تے چھایا۔ سائم اسلامک سی ڈی سینٹر ایک نیا بزدنی فہما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ صدق اللہ العظیم۔ الحمدللہ ثم الحمدللہ، انتہائی مبارکباد دے مستحق ہو تسی لوگ جڑے اللہ دی توفیق نال، اللہ دی رحمت نال مالک دے گھر دے اندر موجود ہو۔ اللہ تہاڈی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میرے تو قبل شیر ربانی خطیب لاسانی حضرت مولانا قاری محمد اسماعیل صاحب ربانی، خطیب مرکز تعلیم القرآن خالد نگر، امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل اکاڑا، لاجواب بہت پیارا خطاب فرما چکے نے۔ میرے تو بعد صاحبزادہ قاری حفیظ الرحمن بلوچ صاحب حفیظہ اللہ انشاءاللہ بے مثال گفتگو فرمان گے۔ انشاءاللہ میں آندہ رہاں گا، تسی بلاندے رہو گے، آپاں انشاءاللہ سندے سناندے رہاں گے۔ آج کو چند منٹ دی حاضری قبول فرماؤ۔ میں اصل اندر گردے دی تکلیف اندر مبتلا ہاں، میرے واسطے دعا کرو۔ پریشان بھی میں بہت زیادہ، میرا مالک میرے تے رحم فرمائے، اللہ مینوں صحت دے۔ سارا دن میں اج تکلیف نال کڈیا ہے، میں تانوں دس نہیں سکدا۔ زور دا پروگرام سی، او تے بس کدے ادھر ڈگ کدے ادھر ڈگ، بس انجے میں کر کے واپس آیا۔ ہن کچھ قدرے طبیعت بہتر ہے، اس ٹائم دوائیاں میری جیب اندر نے، لیکن انہاں ساریاں چیزاں دے باوجود دعا کرو ساڈا رب ساڈے تے راضی ہو جائے۔ دیکھو میں تہاڈی علماء بیٹھے نے، حضرت قاری طیب معاذ صاحب بیٹھے نے، محبوب علماء تشریف فرما نے، دیگر علماء تشریف فرما نے، قاری منشا صاحب موجود نے، مولانا شفیع یاسی صاحب، محسن علماء قاری محمد یاسین ساجد صاحب، دیگر علماء میرے بھائی جان کا کی نام ہے؟ ہاں ماشاءاللہ ساجد صاحب، بزرگاں کا کی نام ہے؟ ماشاءاللہ ماشاءاللہ ماسٹر محمد حنیف صاحب، ادھر پورا جبوکا ہی آیا پہ ہیں۔ اللہ تعالیٰ سب دا پیار قبول فرمائے۔ تسی نا تھوڑے جے سیدھے پدرے ہو کے لو، کدھر گئے ہو؟ جامعہ جو قاری مدر صاحب ٹرک بھر کے لے آئے مڑے آئے، وہ کدھر گئے سارے؟ نہیں جامعہ جو بڑے بچے سے 2 رکشے آئے، انہوں لگتا تے لگ گئے بے سبق تو بھی جان چھڑاؤ تو جلسے تو بھی چھڑاؤ ہے۔ اللہ مرکز تعلیم القرآن دن دگنی رات چگنی ترقی دے۔ دیکھ لو ادھے اس پنڈ دے بندے نے تے ادھے مرکز دے طالب علم نے۔ دیکھو جامعہ دا اس پنڈ دے کیڑا بڑا احسان ہے، تو مرکز نہ پیار کریا کرو۔ یہ جیاں نعمتاں روز روز نہیں لبدیاں۔ اللہ مرکز نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ آمین کیوں نہیں کہندے؟ مر گئے ہو پھر کہو آمین۔ تسی نا تھوڑے جے محبت نال بوو، کنداں دی ٹو چھڈو تے تھوڑا تھوڑا نا انج ہو جاؤ، انج۔ ہاں علماء نوں ہی لتاں کر لیاں نہیں، میں صدقے جاواں، انج نہ کرو، بیٹھے اتھے ہی رہو، بارے بھی تھوڑا جہا ہل جل کے ذرا۔ آپاں کیڑا دم کراؤن آئے، اللہ خیر کرے، جلسہ سنن آئے ہیں۔ روحانی صاحب نے ایتھے آ میرا سونا ہے ماشاءاللہ۔ اور بھی کوئی لاگے ساڈے آنا چاہے تو بسم اللہ، اسی انشاءاللہ ساڈے چ کرنٹ کوئی نہیں، ہاتھ لا کے ویکھنا انشاءاللہ نہیں پیندا۔ تسی توجہ رکھنی ہے میرے نال، میرا توجہ ہے ماشاءاللہ۔ کوئی نہیں، میں بھاواں بیمار ہاں پھر بھی میں 100 منٹ تے کاری لاں گا انشاءاللہ۔ انشاءاللہ بھاویں بیمار ہیں پھر کی تقریر کرتے مر جائیے قاری طیب صاحب، پھر کی چاہیے کیوں جی؟ یہ جگہ تو کیڑی بہتر ہے انشاءاللہ۔ اللہ تہاڈا پیار قبول فرمائے، اللہ میرے علماء نوں سلامت رکھے۔
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، ہاں جی، علیہ الصلوۃ والسلام دے سینہ مبارک تے رب العالمین نے جو قرآن پاک نازل فرمایا ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر اسی تانوں ایک بہترین قسم دی نعمت نال مالا مال فرما۔ استاد محترم مولانا عبدالغفار مدنی صاحب حفظہ اللہ، شیخ الحدیث جامعہ محمدیہ اکھاڑا، انہوں نے ان آیات دا ترجمہ اپنے انداز نال کیتا ہے، وہی ترجمہ میں اپنے ویراں کے پیش کرنا چاہنا۔ انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر۔ اللہ تعالیٰ نے فرمایا ہے کہ میرے محبوب پیغمبر اسی تانوں حوض کوثر جیسی عظیم نعمت نال مالا مال فرمایا۔ اگے اللہ تعالیٰ نے بڑی پیاری بات بیان فرمائی ہے، وَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ دو باتاں حکماً اللہ تعالیٰ نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمائیاں نے کہ اسی تانوں حوض کوثر عطا کیتا ہے، تواڈے ذمے دو کام نے، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، ایک تسی نماز پڑھنی ہے تو دوسرا تسی قربانی کرنی۔ حضرت مدنی صاحب استاد محترم نے جڑا ترجمہ کیتا ہے وہ میں تواڈے سامنے پیش کرنا، اس ترجمے دے نال ہی دو تین حدیثاں پیش کر کے انشاءاللہ اجازت چاہنا۔ استاد جی فرماندے نے کہ قیامت والے دن حوض کوثر دا پانی نصیب ہی اس بندے نو ہوئے گا جڑا 5 وقت دا نمازی ہوئے گا۔ جڑا بندہ نمازی نہیں نا، اس بندے نو حوض کوثر دا پانی نصیب نہیں ہوئے گا۔ مسجد اندر توجہ میرے وقت توجہ، مسجد اندر تواڈے اس پنڈ اندر یا دیگر علاقے دیاں مسجداں اندر تسی اعلان ہوندے سن دے ہو کہ فلاں صاحب، فلاں دوست، فلاں بھائی، فلاں چوہری صاحب فوت ہو گئے، اس ٹائم فلانی نماز تو بعد، عصر تو بعد، مغرب تو بعد، عشاء تو بعد اس بھائی دا نماز جنازہ فلانی جگہ تے پڑھیا جائے گا۔ اعلان تواڈے بھی سنن اندر آندے نے، ساڈے بھی سنن اندر آندے نے۔ ایک باری اعلان ہویا، دوبارہ پھر اعلان، یہ ہوئی اعلان دوبارہ پھر ہویا ہے کہ فلاں بھائی فوت ہو گیا سی تے او دا نماز جنازہ فلانی جگہ تے فلانے ٹائم پڑھیا جائے۔ یہ اعلان تیسری باری پھر ہوندا ہے، حضرات میت گھروں اٹھا لی گئی ہے، جنازہ قبرستان والے جا رہے ہیں۔ جس کسے بھائی نے جنازے نال شرکت کرنی ہوئے، جنازے نال رلنا ہوئے، وہ میرا بھائی قبرستان پہنچ جائے تے جنازے اندر شامل ہو کے ثواب دارین حاصل کرے۔ ہن بندے کی کردے نے، ذمہ دار ہے تے اپنا ذمہ دارہ روکے گا، دکاندار ہے اپنی دکانداری روکے گا، اور کسے مصروفیت ہے اگر وہ بندہ تے اپنی وہ مصروفیت چھڑے گا تے کم دا کم اگر زیادہ نہ لائیے، آن تے جان تے جنازہ پڑھن تے ادھا گھنٹہ تے ٹائم پکا لگ جائے۔ کیوں جی توجہ میرے، ادھا گھنٹہ بندہ جاندہ بھی ہے پھر آندہ ہے تے ادھا گھنٹہ لگ جاندہ ہے۔ قبرستان بعض اوقات بندے نو انتظار بھی کرنا پیندا ہے، ادھا گھنٹہ لگیا جنازے، جنازہ ہویا ہے عصر دی نماز تو بعد، کافی سارے لوگاں نے جنازہ پڑھے ہے۔ جنازہ پڑھن تو بعد جڑا بندہ جنازہ پڑھن گیا ہے عصر تو بعد، اس بندے نے آن کے اگر مغرب دی نماز نہیں پڑھی، میں نو دسو اس بندے نے جنازے تو کی سبق حاصل کی؟ کوئی گل سمجھ آئی جے کہ دیکھو نا جی، گل تانوں تسی فضول لوگ نہیں ہو، تہاڈا ٹائم بڑا قیمتی ہے، تسی بڑے قیمتی لوگ، تانوں مسجد بٹھانا بلانا گل سمجھنا سمجھانا مقصد ہے، آتا کرنا مقصد ہی نہیں۔ کوئی گل کھاتے پوے، کو اسی اپنی حرکتاں، کو اسی اپنی عادتاں چھڈیے، کو اسی اللہ رسول والے پاسے آئیے کہ ساری زندگی اسی اتھے ہی رہنا۔
علماء کھپ گئے سمجھا سمجھا کے ساڈی قوم دا پارا اتھے ہی ہے۔ اللہ دا واسطہ جے کوئی اپنے حال تے رحم کریے اس جیڑا بندہ سیانے بیانے بزرگ بندے بیٹھے علماء بیٹھے نے میری گل دا مل پایا جے میری سیانیاں بندیاں تواڈے نال گل ہے جس بندے نے جو اثر تو بعد جنازہ پڑھیا تو بندہ مغرب دی نماز نہیں پڑھدا مینوں ایمانداری نہ دسو اس بندے نے جنازے تو کی سبق حاصل کیتا ہے؟ اس بندے نے چٹیاں 3 کفن دیاں چادراں تو کی سبق حاصل کیتا ہے؟ اس بندے نے کفن دیاں بنداں تو کی حاصل کیتا ہے؟ اس بندے نے 10 فٹ ڈونگی 5 فٹ ڈونگی 2.5 گز ڈونگی قبر تو اس بندے نے کی سبق حاصل کیتا ہے؟ سکیا بھراواں نوں سکے بھرا دے اوتے مٹی پا کے ویر نو کلیاں چھڈ کے آندیاں ویکھ کے اس بندے نے کی سبق حاصل کیتا ہے جس بندے نے اثر تو بعد جنازہ پڑھ کے مڑ کے مغرب دی نماز نہیں پڑھی؟ کسی دی توہین کرنا میں عادی نہیں نہ میں کہے چاہنا ہی ہاں اگر میں کہاں ہاتھ چکو اج کیڑے کیڑے بندیاں نے عشاء دی نماز پڑھی ہے ادھیاں نالوں بہتے ہون گے جڑے آئے جلسہ غصہ نہیں کرتے بھائی کادے واسطے اسی انج ہی رہنا ہے جنازے نالوں بھی وڈی کوئی مثال ہے یار حضرت امیر المومنین عمر بن خطاب فرمایا کردے سن موت نالوں وڈی کائنات تقریر ہے ہی کوئی نہیں موت بذات خود سب تو وڈا واز ہے موت بذات خود سب تو وڈی تقریر ہے تے ایڈی وڈی تقریر سنن تو بعد بھی اگر بندے نماز نہ پڑھن انہاں کی مول پایا اس تقریر دا تے انہاں کی مول پایا اس جنازے دا کی مول پایا ایتھے علماء دیاں تقریراں سن کے بھی اسی فجر نہ پڑھیے اس جلسے قرآن دا مقصد کی مسجد سویرے اوہی 3 نمازی جڑے آج سان میری اس پینڈ والے نال گالے سپیکر اتلے چل رہے ہیں جتوں تک آواز جا رہی ہے میں کھلے سینے نال کہہ رہا ہوں جڑے 3 نمازی 4 آج سان جے اے ہوئی سویرے ہونے نے تو پھر کوئی فائدہ کچھ مول پاؤ تانوں سونے پیغمبر دا فرمان سناوا صحیح البخاری اندر آقا فرماندے نے ایک وقت آئے گا توجہ دھیان سنجیدہ ہو کے بیٹھو رب دے کار اندر میرے ول دھیان کرو آقا فرماندے نے ایک وقت آئے گا میری امت دے لوگ 50-60 سال دی عمر دے وچ پہنچن گے تے رب نو پیارے ہونے شروع ہو جان آج تسی ویکھ دے نہیں ایتھے چنگا بھلا بیٹھا ہے 10 منٹ تو بعد اعلان ہو جاندا بندے آندے نے یار چنگا بھلا سی ہن ہی اٹھ کے گیا ہے گھردیاں نو پوچھو او کی ہویا جے چوری ہو رہی تے چنگے بھلے سن کی ہویا جے انہاں کہا پتہ نہیں گھر آیا ہے گھر آن کے پانی دا گھٹ منگیا ہے اسی پانی لین گئے ہیں گلاس پانی دا لے آندا ویکھیا چوری ہو رہی ڈگے پئے صاحب ہو رہی ڈگے پئے سن کئی ایسیاں مثالاں پنڈ والے ہو جوانوں بزرگوں بھائیوں اردا گرد آن والے ہو مسلمانوں میری گل مسلماناں نال ہے کئی ایسیاں مثالاں بندے جنازہ پڑھن گئے تو جدو واپس آئے نے اس سے میت والی منجی تے انہاں بندیاں نے چوک کے واپس گھراں چلے آندا ہے جنازہ پڑھ دے بندے فوت ہوئے اگلے دن کل پرسوں دی گل ہے اوتھے ڈسکے الیکشن ہویا ہے تے گولی چلی 10 بندے مرے زندگی دا کی پتہ ہے کدوں مک جائے کی پتہ ہے کدوں مک جائے اسی کدن نمازی بننا ہے آقادے واسطے بنائی جے ایتھے آنا ہی نہیں جے ایتھے بچیاں نے طالب علماں نے پڑھنا ہی نہیں جے اسی ایتھے آ کے انہوں آباد ہی نہیں کرنا مینوں ایک گل دسو یار غصہ نہ کرے آجے محبت نہ میں گل کر رہا ہوں ایک بندہ اپنی جیب چو روپیہ 100-500 ہزار کڈ کے قاری ساجد نواز محمدی صاحب اعلان کرن دی اللہ دے گھر نال تعاون کرو مسجد نال تے ایک بندہ مسجد دے بوئے اگوں لنگ رہا ہے تے جان لگا روپیہ 1000 دے گیا ہے مغرب تو بعد تے 1000 دے کے بندہ عشاء دی جماعت نہ نماز نہیں پڑھن آیا ایمانداری نہ دسیا جو دے 1000 دا مول پائے گا ایمانداری نہ پھر میرے بھائیو آ کنے بنائیے یہ تسی بنائیے پنڈ والے نے حصہ پا کے تعاون کر کے انہوں آباد بھی تو صحیح کرنا ہے تو انہوں پتہ نہیں میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ اللہ دے گھر چاہندا ہے نا وہ بندہ عرش والے رب رحمان دا مہمان بن جاتا ہے اسی آئے ہاں شرافت صاحب دے گھر شوکت صاحب کی نا اشرف صاحب اسی انہاں دے مہمان ہاں اسی قاری ساجد نواز دے مہمان ایتھے آ کے ایک گھر کدا ہے
بولیا جے نا کدا ہے مل کے بولو اسی اللہ دے مہمان ہاں اسی اللہ دے مہمان ہاں انہاں نے ساڈی خدمت کیتی ہے اپنی حیثیت دے مطابق انہاں نے ساڈا احترام کیتا ہے اپنی حیثیت دے مطابق رب ساڈی میزبانی کرے گا اپنی شان دے مطابق رب ساڈا رب دی شان بھلا کی ہے تسی ایتھوں اٹھ کے جدوں باہر نکلنا نا آسمان تو پیغام آ جانا فرشتیو گواہ بن جاؤ جڑے جڑے میرے گھر دا پھیرا پا چلے نے میں ساریاں دی زندگی دے گناہ ہی معاف کر چلے پیارے بھائیو کو رب دے گھر وچ آنا تے آگے نو آباد کرنا تے پھر نمازاں پڑھنیاں کدے سوچو تے صحیح ایک کام کیڈا پیارا ہے جے توجہ ہوئے تے گل چلائیے بندہ آیا ہے اگر کتے آ جاؤ تسی اگر کتے دل کر پے نا میری آج دی گفتگو یاد رکھیا جے کسے زندگی دے موڑ تے کم دے گی اذان ہوئی ہے مسجد اندر تے دل کر پے ہے چلیے یار مالک دے دربار اندر تے ادھر ویکھیا جے بندہ آن لگیا ہے مسجد دے مین دروازے تے آیا ہے تے سجا پیر اندر رکھے ہے تے نال ہی منہ کھولے ہے زبان ہلی ہے تے بھلا کی آندا ہے اللہم افتح لی ابواب رحمتک اللہم افتح لی ابواب رحمتک اللہ میں آگے آئی ہن میرے واسطے اپنی رحمت دے دروازے کھول دے یہ گل ہے کھولن لگے جے دروازے دھیان کریا جے دروازہ کنج کھلنا ہے کھلن لگا جے پہلا دروازہ مسجد وڑے ہے سیدھا ٹوٹیاں والی جگہ تے وضو لگا کرن تے وضو کر دیاں ہاتھ دھوتے وضو کیتا منہ دھوتا کنوڑی کیتی سارا وضو کر لیا وضو کر دیا وضو مکمل ہو گیا ہے آمینہ دے لال نے فرمایا وضو والا پانی بندے دے جسم دے جس عضلات لگ جائے گا اللہ اس بندے دے جسم دے اس حصے دے گناہاں نو معاف فرما دے گا بھلا کیوں پڑھ لو اللہم افتح لی ابواب رحمتی کا اللہ دروازے کھول دے وضو کر کے بندہ مسجد اندر آیا ہے ٹائم آ کے ویکھے 5 منٹ رہندے نے جماعت اندر آندا یار 5 منٹ ضائع نہیں کرنے چاہیے پتہ نہیں مڑ کے موقع ملنا یا نہیں ملنا پتہ نہیں پھر ٹائم ملنا یا نہیں ملنا یہ دل نال نیت کر کے 2 رکعتاں نفل نماز وضو دیاں پڑھ لیندا ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ وضو کرن تو بعد اچھے انداز سے نال 2 رکعتاں نفل وضو دے پڑھ لیندا ہے ادھر وضو دیاں 2 رکعتاں دا سلام پھیردا ہے ادھر اللہ زندگی دے گناہاں تے معافی دا کلم پھیر دیندا ہے بھلا کیوں اللہم افتح لی پڑھ لو تو انہوں سمجھ نہیں آئی لگتا اللہم پیچھے کہہ کے آیا ہے اللہ میرے واسطے اپنی رحمت دے سارے دروازے کھول دے دروازے کھلن لگے دے اگے جماعت کھڑی ہو گئی نماز پڑھن لگے تکبیر ہو گئی پیراں نال پیر ملائے آقا فرما دے نے جڑا بندہ صف دے اندر پیراں نال پیر ملا کے کھڑا ہوئے گا اللہ اس بندے دا دل ملا دین گے جڑے پیراں نال پیر نہیں ملان گے اللہ دلاں اندر پھوڑ پا دین گے پیراں نال پیر ملائے سنت دے مطابق سونے طریقے نال نماز پڑھ لئی سلام پھر گیا یا نماز دا سلام پھر آئے تے بخاری دی روایت ہے آمینہ دے لال نے فرمایا جڑا بندہ ایک فرضی نماز پڑھدا ہے اگلی نماز پڑھی ہے تے پچھلی نماز سے درمیان جننے بھی اس بندے نے گناہ کیتے نے اللہ اپنی رحمت نہ معاف کر چھڑے گا اللہم افتح لی نہیں لگدا بولے اللہم افتح لی ابواب اللہ رحمت دے سارے دروازے کھول دے کھلے جے دروازے تاں ہی تے گناہ معاف ہو رہے جے اگلی گل اس تو بھی پیاری سلام پھر گیا آمینہ دے لال نے فرمایا جڑا
جڑا بندہ سلام پھیرن تو بعد اپنی جگہ تے بیٹھا رہے گا جنی دیر تک وضو نہ ٹوٹے نماز والی جگہ تے بیٹھے رہا جے جنی دیر تک بیٹھے رہو گے آسمانہ دے نوری ملائکہ تواڈے واسطے رحمت دیاں دعاواں کر دے رہن گے اگلی حدیث اس تو بھی پیاری نبی پاک نے فرمایا آقا مدے کر لو گے نا سارے آقا فرماندے نے جیڑا بندہ ہر فرضی نماز تو بعد فرضی نماز دا سلام پھرن تو بعد جیڑا بندہ ایک واری آیت الکرسی پڑھ دائے اور ساری زندگی نماز تو بعد پڑھ دا رہندا ہے ایک وقت آنا ہے ایک ٹائم آنا ہے جدو زندگی دے ساہ مک جان گے ایک وقت آئے گا جدو زندگی دیاں ڈوراں ٹوٹ جان گیاں آقا فرماندے نے ہر فرضی نماز تو بعد آیت الکرسی پڑھنے والا بندہ ادھر زندگی دے ساہ مک جان گے ادھر اللہ اس بندے واسطے جنت دے دروازے کھول چھڑے گا بھلا کیوں اللہم فتح لی ہجے مسجد اندر یہ باہر نہیں جے نکلیا اللہ ہجے بھی تسی نہ ہو تے تہاڈی مرضی شان ویسے بڑی جے اللہم فتح لی ابواب رحمتک اگلی گل آقا فرماندے نے فرضی نماز پڑھ کے جس بندے نے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر یہ وظیفہ جیڑا بندہ 33 واری کر دے یا اللہ اکبر 34 واری پڑھ لے نال پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسول ادھر اس بندے دا وظیفہ مکمل ہوئے گا پنڈ والے او گل یاد رکھے آجے ادھر اس بندے دا وظیفہ مکے آئے ادھر اس بندے دے گناہ اگر سمندر دی جھگ دے برابر ہونگے اللہ اپنی رحمت نہ معاف کر چھڑے گا اللہم فتح لی ابواب رحمتک اللہ دروازے کھول دے کھول گئے دروازے نماز پڑھی ہے باہر جان لگے ہے نماز پڑھ کے فارغ ہو کے مسجد چوں باہر نکل رہے آئے تے کہندہ اللہم انی اسالک من فضلک اللہم انی اسالک من فضلک اللہ میرے واسطے اپنے فضل دے سارے دروازے کھول دے سونے پیغمبر دی حدیث میرے پیغمبر دا فرمان آقا فرمان دے نے نبی پاک نے فرمایا حدیث قدسی جے اللہ فرمان دے نے بندیا تو میری نماز واسطے ٹائم دے دے تیرے کاروبار اندر میں رب برکتاں پا دے آنگا رب دے کار اندر آنا اللہ دے کار چ حاضری دے قسمت آلے بندے نصیبہ آ جڑے بندے نماز نہیں نہ پڑھ دے وہ اے نہ سوچن کہ اللہ جانے اسی کڈا وڈا پہاڑ ٹائی بیٹھے ہیں جڑے اسی نماز نہیں پڑھ دے تے کھورے اسی کی کیتی بیٹھے ہیں میری انہاں پراواں اگے گزارش ہے غصہ نہ کرے آجے کدی کلے بہ کے سوچے آجے اسی کیڑا ایسا گناہ کر بیٹھے ہیں جڑا مالک سانو اپنے گھر وڑنا ہی نہیں چاہتا اسی تسی گل میری سمجھے ہو اسی کیڑی ایسی غلطی کر بیٹھے ہیں کیوں جی جیڑا مالک سانو اپنے گھر ویکھنا ہی نہیں چاہتا اپنے مقدرہ تے رویا جے کدی کلیاں بہ یہ کو فخر دی گل نہیں مسجد اندر نہ آنا تانو علماء سنا دے رہندے نے تسی علماء کو سن دے رہندے ہو میرے پیغمبر دی زندگی دا آخری ہفتہ سنو آخری نبی دی زندگی دا آخری ہفتہ اور آخری ہفتے دے آخری 5 دن آخری 5 دنہ جو پہلا 5واں دن آقا فرماندے نے عائشہ صحابہ نماز پڑھ لئی ہے فرمایا بلال نے اذان دیتی ہے جماعت نہیں ہوئی تو آڈا انتظار ہو رہا ہے فرمایا میں نے کسے طریقے مسجد پہنچایا جائے آمینہ دلال اٹھ کے مسجد جانا چاہتے نے اٹھن لگے نے میرے پیغمبر تے غشی تاری پانی لیا کے غسل کرایا پھر اٹھے پھر غشی تاری پھر کرایا پھر غشی تاری تیسری باری جا کے ہوش آیا میں پوری ذمہ داری نال علماء دی موجودگی اندر توڑے کو سوال کرنا چاہنا ایمانداری نہ دسیا جے میرے پیغمبر نو کیڑی چیز ہے جڑی گھر دے اندر ٹکن نہیں دیندی جڑی کیڑی چیز ہے جڑی گھر رہن نہیں دیندی
3 واری فرمایا علی نو بلاؤ، عباس نو بلاؤ، کندھیاں تے ہاتھ رکھے، میرے پیغمبر دے پیراں چ جتی بھی نہیں جے پئی، میرے آقا جا رہے نے گوٹھے زمین تے لکیراں بنا کے جا رہے نے، کدھر جا رہے نے؟ کدے امتیہ سوچے آجے؟ توجہ، کدھر جا رہے نے؟ کدھر جا رہے نے؟ اج امت کدھر جا رہی؟ آ ویکھو تہاڈی مہربانی، آ ویکھو، کچھ ساڈے حال تے رحم کرو، کوئی ساڈے کھپن دا مول پاؤ، کوئی ساڈے کلپن کلپان دا مول پاؤ یار، کچھ اپنے اللہ دی قسمیں تہاڈی قبر چ اسی نہیں جے پینا تے ساڈی قبر چ تسی نہیں جے پینا، اسی ہاتھ تاں پہ بننے ہاں کہ تے قیامت والے دن تسی ساڈا گریبان نہ پھاڑ لو کہ سانو کسے نے دسیا نہیں سی۔ آج تانوں ذمہ داری نال دس چلے جے، عزت اس بندے دی جے جڑا بندہ نمازی ہے، اللہ دی قسم ہے بے نماز بندے دی رب دیاں نگاہاں اندر ایک رائی دے دانے دے برابر نہ عزت ہے نہ قدر، ٹکا مول نہیں جے پینا بے نماز بندے دا رب دی عدالت اندر، ٹکا مول نہیں جے پینا۔ گوٹھے زمین تے لکیراں وس دیاں جا رہیاں نے، لے آؤ جے مسجد دی لائبریری چ صحیح البخاری پئی ہے، لے آؤ، حوالے دا ذمہ دار ہاں۔ میرے پیغمبر نے جڑی زندگی دی آخری نماز مسجد اندر پڑھی ہے، میرے پیغمبر نے ابو بکر نو بہ کے پڑھائی ہے، ابو بکر نے کھڑے ہو کے صحابہ نو پڑھائی ہے۔ امتی کتھے چلے ہے؟ امتی کتھے چلے ہے؟ بڑا جلسہ ہویا ہے، بڑے انج ہو گیا، فلانا ہو گیا۔ ہٹی مہربانی کچھ خدا دا خوف کرو یار۔ اگلی گل سنو، اس تو وڈی میں کیڑی دلیل دیواں؟ مولانا شفیع صاحب اس تو وڈی کیڑی دلیل دئیے؟ سنن ابن ماجہ حدیث دی سند دا ذمہ دار ہاں۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی، رضی اللہ تعالی، اللہ اللہ اللہ، حضرت علی فرماندے نے میں پیغمبر دی چار پائی دے کول کھڑا، نبی پاک دی زندگی نے جڑے آخری الفاظ میرے نبی نے اپنے منہ مبارک وچوں ادا کیتے نے، انہاں الفاظ تو بعد میں علی نے نبی دے الفاظ نہیں سنے، آمینہ دے لال نے اپنی زندگی دے جڑے آخری بول بولے نے، حضرت علی فرماندے نے میں کول کھڑے ہو کے سنے سی آقا فرما رہے سن الصلاۃ الصلاۃ، لوگوں نماز دا دھیان کریا جی۔ میں پوچھنا، میں نہیں کہندا کنے ایسے لوگ جنہاں دے ابو جان کوئی نہیں، کئیاں دی والدہ کوئی نہیں، کئیاں دا ویر کوئی نہیں، کئیاں دا بھائی کوئی نہیں، وہ کدھر گئے؟ بولو ادھر میرے ول ویکھو، کدھر گئے؟ کدھر گئے؟ ساڈے کول واپس آئے نے؟ نہیں آئے۔ اسی اوتھے جانا ہے، اسی اوتھے جانا ہے، رب نے کھڑیاں کرنا ہے۔ آ جڑی 60 سال 70 سال زندگی کھان پین واسطے ساریاں چیزاں رہن واسطے بہترین مکان دین والا کون ہے؟ اور بولو اللہ، انہیں حساب نہیں لینا، انہیں حساب نہیں لینا۔ ہائے ہائے ہائے، گل سن لو، گل سن لو، قرآن کہہ رہا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، ہائے ہائے ہائے، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، قیامت والے دن حوض کوثر دا پانی نصیب ہی اس بندے نو ہوئے گا جیڑا بندہ 5 وقت دا نمازی ہوئے گا۔ جیڑا بندہ نمازی نہیں، اب بیٹھے نے میرے علماء، کوئی لڑائی جھگڑے والے مسئلے تے میں بیان نہیں کر رہا، نبی پاک نے فرمایا قیامت والے دن رب دی عدالت اندر سب تو پہلا اگر کسی چیز دا سوال ہوئے گا تے نماز دا سوال ہوئے گا۔ اللہ نے اہل حدیثاں نو بھی نماز دا پوچھنا ہے، رب نے میرے دیوبندی بھائیاں نو بھی نماز دا پوچھنا ہے، رب نے میرے سنی ویراں نو بھی نماز دا پوچھنا ہے۔ دس وہی نمازاں دا کی حال ہے؟ اگر نمازاں چنگیاں نے تے ستے خیراں، اگر نمازاں کوئی نہیں تے پھس جاواں گے، قابو آ جاواں گے۔ اج ویلا جے، اج وقت، اج ٹائم ہے، کچھ اپنے
اپنے حال تے رحم کیجئے بھئی اپنے آپ تے ترس کیجئے سنو محبت دا پیغام اور جی میں آکھے جنتاں دا شوق رکھ تو اٹھ راتی بندگی دا مزہ چکھ تو اور جی میں آکھے جنتاں دا شوق رکھ تو اٹھ راتی بندگی دا مزہ چکھ تو ستیاں اے ویلا نہیں ہو ہاتھ آمنا نیکیاں کمالو جنہ نال جاونا ستیاں اے ویلا نہیں ہو فجر بھی ستیاں لانگ گئی بلے ہو شیرو بلے ہیں جی زور کم کرتے ہیں لانگ گئی اثر مربع لانگ گئی واہ جی واہ کمال نہیں ہو گئی شامی روٹی کھاندے ہیں مغرب لانگ گئی عشاء ڈیرے تے بیٹھیاں گپاں مار دیا لانگ گئی رات ستیاں لانگ گئی سویرے پھر وہی حال ہے کوئی گارنٹی نال کہہ سکتے ہو کہ میں سویرے اٹھنا ہے کوئی گارنٹی نال کہہ سکتے ہو میں شام کیتی ہے میں سویر بھی کراں گا اور رب 60 سال دی زندگی دا حساب نہ لوے میں کہنا رب ایک دن دی ایک نماز دا حساب لے لے کہ فلانے دن تو فلانی نماز کیوں نہیں پڑھی دسو میرے ویرو کیوں دا جواب کی ہے دسو ایمانداری نہ تسی مسجد چ بیٹھے ہو تانوں تواڈے رب دی قسم ہے دسو کیوں دا کی جواب ہوئے کی جواب ہوئے گا کیوں دا پائی غصہ نہیں گل تے محبت نال سمجھن والی ہے کی جواب ہوئے گا کیوں دا ہے جے کوئی جواب تے چھڈی پھرو تے جے کوئی نہیں تے پائی پھر کچھ خیال کریے پھر کوئی سوچیے جے آج جلسے تو بعد بھی بے نمازہ نے یا ڈب کھڑبے نماز ایک تے اکا پڑھ دے ہی نہیں نا تے کئی پڑھ دے نے دال آندے نے رب نو 2 پڑھ لیاں 3 پڑھ لیاں 1 پڑھ لی 2 رب نو قوم دال آنوں نہیں بعد آندی کوئی حال ہے یار انا للہ و انا الیہ نا ادھر کی ہے میرے پیغمبر نے فرمایا جس بندے نے ایک نماز جان بوجھ کے چھڑی آپ پوچھ لو علماء نو اس بندے نے رب دی ذات نال کفر کیتا ہے آپ پوچھ لو آج حدیث نہ ہوئے تو میں ذمہ دا میرے بھائیو اور نوجوانوں ویرو نہیں بھائی نہیں کچھ اپنے حال تے ترس کرو کچھ رحم کرو ایتھوں خیر پینی جے دکھاں دا ایتھے علاج جے مصیبتاں دا ایتھے علاج جے جڑا بندہ رب سامنے چوکدا جے رب انہوں در در تے چکن نہیں جے دیندا جڑا بندہ رب سامنے چوکدا ہے پڑھی لکھی گل جے وہ بندہ در در تے نہیں چوکدا جڑا بندہ رب سامنے نہیں چوکدا پھر در در تے چوکدا تے کسے در جوگا نہیں رہ جاندا ہائے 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 کڈی پیاری گل ہے جی میں آکھے جنتاں دا شوق رکھ تو اٹھ راتی بندگی دا مزہ چکھ تو ستیاں اے ویلا نہیں ہو ہاتھ آونا نیکیاں کمالو جنہ نال جاونا ہے آکھے حکم منی سارے رب دے زندگی دے سا نہیں ہو مل لب دے ہے آکھے حکم منی سارے رب دے زندگی دے سا نہیں ہو مول لب دے موتوں پیچھے ویلا نہیں ہو ہاتھ آونا نیکیاں کمالو جنہ نال جاونا کھے آکھے خوف ہمیشہ رکھی رب دا تقوی بغیر نہیں ہو راہ لب دا تے تقوی دے نال مولا بننے لاونا نیکیاں کمالو جنہ نال جاونا تے گل بڑے پیار والی دالے اکھ دین دی پہچان کر لے موت کھڑی سیر تے تیان کر لے دالے اکھ دین دی پہچان کر لے موت کھڑی سیر تے تیان کر لے موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا زال اکھ ذکر الہی خاصے منجن بنایا رب دلاں واسطے زال اکھ ذکر الہی خاصے منجن بنایا رب دلاں واسطے وہ ذکر الہی دل چمکاونا نیکیاں کمالو جنہ نال جاونا قرآن کہہ رہا انا آتوین
कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर। सोने कौजे कौसर मिले आए, अजमतां ते शानां दित्तियां ने, नाल अगला आर्डर वे वसल्लि लिरब्बिका वनहर। सोने नमाज़ां पढ़नियां नी, नाल कुर्बानियां भी करनियां नी। किथे अल्लाह फरमांदे ने कुल इन्ना सलाती व नुसुकी व महियाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। सोने ऐलान फरमा दियो मेरी नमाज भी रब वास्ते, मेरी कुर्बानी भी रब वास्ते, मेरा जिंदा रहना भी रब वास्ते, मेरा दुनिया तो जाना भी रब। एक आमिना दे लाल ने ना ते एक होर नबी है ते गल बड़ी प्यारी है। रब फरमा रहे हैं, फरमाया वज़कुर फिल किताबि इस्माईल इन्नहु काना सादिकल वादे व काना रसूलन नबिया व काना यअमुरु अहलहु बिस्सलाह। कल्ले साडी गल नहीं, कल्ली साडी गल नहीं। आमिना दे लाल तो पहलों जिन्ने नबी आए सन सारे ही नमाजी सन, सारे ही नमाजी। रब फरमाते ने नबी इस्माईल भी नमाजी, एक और नबी है वो भी नमाजी। कुरान कह रहे हैं, फरमाया काला इन्नी अब्दुल्लाह आतानी। तीन दिन दा जे नबी ईसा तीन दिन दे। काला इन्नी अब्दुल्लाह आतानी अल किताब वजालनी नबिया वजालनी मुबारकन ऐनमा कुन्तु व औसानी बिस्सलाती। मैनू रब ने नबी बनाया तो नाले नमाज़ां दा आर्डर दिता जे अजे नबी बने भी नहीं। मां दी गोद अंदर नमाज दा तज़किरा पे कर दे हो, तुसी किथे फिर नबी पाक ने फरमाया, आका फरमांदे ने गल बड़े प्यार वाली। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, एक बंदे दे घर दे सामने पानी वाली नहर गुजरदी होए, पानी दा खाड़ा एक बंदे दे घर दे सामने गुजरे। वो बंदा दिहाड़ी दे अंदर 5 वारी उस नहर दे अंदर डुबियां लाए, दिहाड़ी अंदर 5 वारी नहाए। सियाबा मैं तुहानू पूछना उस बंदे दे पिंडे ते कोई मैल रह जाएगी? दिहाड़ी च जेड़ा 5 वारी नहाए, बोलो, ते जेड़ा 5 दिनों बाद नहाए, क्यों जी? यहो जे बंदे भी जिन्नी सर्दी पई है बंदे 15-15 दिनों बाद नहाते हैं। क्यों बोलो हुण बोलते नहीं, कोई रला है तुहाडे? हाय हाय। आका फरमांदे ने इतों मसीत दे बूहे अगों जो नहर लंघे, आ जट जिमीदार बंदे जेड़े गर्मी हुंदी ना, जदों गर्मी लगदी नलके थल्ले हो के डुबी ला लैंदे ने, या जेड़े बंदे पानी लांदे ने टूअल चलांदे ने, वेखिया गर्मी महसूस होई, माड़िया खड्ड च डुबी, माड़ा जिहा पिंडे नूं सुकून मिलिया, फिर बाहर आ गया। आका फरमांदे ने जेड़ा दिहाड़ी च 5 वारी बंदा नहाए, उस बंदे दे पिंडे ते मैल बोलो नहीं रहिंदी। फरमाया इंजी जे जिवें 5 वारी नहाउण वाले बंदे दे पिंडे ते मैल नहीं, इवें 5 दिहाड़ी च नमाज़ां पढ़न वाले दे खाते गुनाह नहीं जे रहिंदा। इस तो वड्डी भी कोई गल है यार, जे असीं हजे भी ना पढ़ीए तो फिर साडे मुकद्दर माड़े ने, फिर साडी किस्मत माड़ी है। जे असीं हजे भी ना पढ़ीए खाते गुनाह रहिंदा ही नहीं। आका फरमांदे ने जेड़ा बंदा दिहाड़ी च 5 वारी मालिक दे दरबार ते हाज़री देंदा, इस दरवाज़े ते इस बूहे ते, नबी पाक ने फरमाया जेड़ा बंदा घरों नमाज पढ़ना आंदा, गल सुन लो, जेड़ा बंदा घरों मस्जिद अंदर वुजू करना जाए दे कर सकते हो, मगर कोशिश करया करो वुजू घरों करके आओ। नबी पाक ने फरमाया जेड़ा बंदा नमाज पढ़ना आए ते वुजू घरों करके आए, घरों वुजू करके आने वाला बंदा जदों मस्जिद वाल आंदा है, अल्लाह दी नज़र अंदर उस बंदे दा इन्ना मुकाम है जिवें इहराम बन के ते रब दे घर बैतुल्ला दा हज करन जा रहा है।
کتھے رہا ہے مسجد اندر اللہ دے کار اندر آ کدھر رہا ہے رب دے دروازے تے سبحان اللہ یاری سچے دلوں رب نال لا باقی غیران دا خیال چھڑ دے یاری سچے مینوں ویکھو تانوں کیمرہ آپ ہی ویکھ لے گا یاری سچے دلوں رب نال لا باقی غیران دا خیال چھڑ دے یار اپنا بنا لے تو الہ باقی غیران دا خیال چھڑ دے او یاراں وچوں یاری سونے رب دی ہی چنگی ہے معاف کر دیندا جیڑا ہر چنگی مندی ہے یاراں وچوں یاری سونے رب دی ہی چنگی ہے معاف کر دیندا جیڑا ہر چنگی مندی ہے اون دے دارے اُتے او دے دارے اُتے ڈیرا لے تو لا باقی غیران دا خیال چھڑ دے ابھی پاک نے فرمایا جڑا بندہ ماشاءاللہ صاحبزادہ قاری حفیظ الرحمان بلوچ صاحب حفظہ اللہ تشریف لے آئے اللہ عمر اندر جوانی اندر اللہ برکت فرمائے سن لو آخری دو چار باتاں پھر بات مکائیے قرآن کہہ رہا انا آتین غصہ تے نہیں کیتا کیوں جی سچی دسنا جی نہیں انشاءاللہ نہیں ہے انا آتینا کل کوثر فصلی لربک ونحر قیامت والے دن حوض کوثر دا پانی اس بندے نو ملنا جے جڑا بندہ 5 وقت دا نمازی ہوئے گا آج ویلا جے آج ٹائم جے آج وقت ہے آج رب نے ٹائم بنایا ہے آج رب نے وقت دیتا ہے مڑ کے وقت ایک واری کھوس گیا تے دوبارہ نہیں ملنا ایک واری زندگی دے صاحب مک گئے دوبارہ منگن گے موقع منتا رب کولو ترلے کر کے کہن گے اللہ کوئی تھوڑا جہا ٹائم ہو جائے کوئی تھوڑا جہا موقع کوئی مہلت مل جائے کران گے کی نیک عمل کران گے تیری تابعداری ساری زندگی تیری اطاعت فرما برداری اندر گزاران گے کچھ موقع مل جائے کچھ ٹائم مل جائے مالک فرمائے گا بس جیڑا وقت ملنا سی مل گیا جیڑا ٹائم ملنا سی مل گیا آج تو بعد کوئی وقت نہیں جیڑیاں کیتیاں نے انہاں دا حساب دینا ہوئے گا جیڑی زندگی گزاری ہے اس زندگی دا حساب ادا کرنا ہوئے گا نبی پاک نے فرمایا گل سن والی جے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا فرمانے گرامی کس قدر پیارا اور کس قدر عالی شان ہے نماز پڑھن والے رب دے گھراں نو آباد کرن والے رب دے گھر دے نال دل لان والے بندے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا عدالت عرش والے رب دی لگی ہوئے گی جہان سارا رب دی عدالت دے کڑا ہوئے گا میرے مالک اپنی عزت و انصاف والی کرسی تے بیٹھے ہونگے رب دی کرسی نو آج 4 فرشتیاں نے چکیا قیامت دا دن ہوئے گا اللہ دی کرسی نو 8 فرشتیاں نے چکیا ہوئے گا بخاری اندر آندہ جے آقا فرماندے نے قیامت والے دن میرے مالک نو اس قدر غصہ ہوئے گا اس تو پہلا کدے نہ غصہ آیا ہے نہ کدے اس تو بعد اندر آئے گا مالک اتنے جاہو جلال اندر ہونگے والملائکہ صفاً صفا بندے تے بندے رہ گئے فرشتے بھی اللہ دی عدالت اندر صفا تے کداراں بنا کے کھڑے ہونگے اس موقع تے اللہ فرمانگے پھر ہم مالک اعلان فرمائے گا این جیرانی ہائے میرے اللہ کنا بندے آندہ اعلان ہو رہے آئے اللہ فرما رہے نے این جیرانی فرشتیوں میرے گوانڈی کتے نے علیم بذات الصدور اللہ جے علیم بذات الصدور میرے مالک دی شان جے اس سے باوجود اللہ فرمان دے نے میرے گوانڈی کدھر گئے میرے ہمسائے کدھر گئے اللہ کون نے جاؤ فرشتیوں میدان معاشر دا چکر لا کے آؤ ایک ایک نکر ایک ایک کونا پرولو میرے گوانڈی لے کے آؤ اللہ ہے کون نے انہاں دیاں نشانیاں کی نے اللہ فرمان دے نے جڑے دنیا چ رہ کے میرے گھراں نو آباد کر دے سن اج میں رب دے گوانڈی تے ہمسائے نے
مسجد آباد کرنا رب دے گھر نال تعلق لان والے زندگی دا سکون رب دے گھر اندر ہے زندگی دیاں بہاراں اللہ دے گھر اندر نے 100 ہتھ رسا سرے تے گنڈ میرے پیغمبر نے فرمایا آقا فرماندے نے جس بندے دا دل اللہ دے گھر نال لگیا رہندا ہے جس بندے دا دل مالک دے گھر نال جڑیا رہندا ہے والرجل معلق بالمساجد اس بندے دا دل رب دے گھر نال جڑیا رہے کی مطلب ہے محدثین علماء فرماندے نے ایک نماز پڑھ کے تے دوجی نماز دی فکر کرنے والا ایک نماز تے حاضری دے کے دوجی نماز دا خیال رکھن والا بندہ او میرے او ویرو او بندہ رب نو ایڈا چنگا لگدا جے قیامت والے دن جدو کسے قسم دا سایہ نہیں ہوئے گا اس بندے نو اللہ اپنے عرش عظیم دا سایہ عطا فرمائے یار اس تو وڈی بھی کوئی گل تانوں سنائیے کہ اسی اپنے اندر تبدیلی لے آئیے کو اپنی زندگی تے کو اپنے حالات تے اسی ترس کریے امیر المومنین حضرت عمر بن خطاب دنیا تو جا رہے نے گل سنیا جے امیر المومنین دنیا تو جا رہے نے پیٹ اندر کھنجر لگے نے دودھ پلایا جا رہا ہے تو پیٹ تو باہر نبیز پلایا جا رہا ہے تو پیٹ تو باہر دوائی پلائی جا رہی ہے پیٹ راو باہر ہوش آیا ساتھیاں نو پوچھ دے نے باقی گلاں بعد اندر نے مینوں دسو پلا نماز بھی مکمل ہوئی ہے کہ نہیں ہوئی آ گلاں کنا واسطے طبقات ابن سعد اندر صحیح سند نہ لکھیا جے گل سن لو حضرت عمر نے عبداللہ بن عمر نو بلایا اپنے پتر نو بلایا اینو آندے جے رب نال تعلق کہنے لگے عبداللہ 2 کام کر ہاں جی ابا جی کیڑے فرمایا ایک تے امی جان کول جا ماں جی عائشہ صدیقہ کول جا کے نا پیغمبر دے گوانڈ میری تدفین دی اجازت لے کے آ عبداللہ بن عمر اجازت لے آندی ہے بات علیحدہ ہے واپس آئے نا تو باپ دا سار چک کے بیٹے نے اپنی گود اندر رکھیا جناب عمر 4 پائی تے لیٹے نے سار چکے ہیں اپنی گود اندر رکھیا تے حضرت عمر نے اکھاں کھولیاں امیر المومنین فرمان لگے پتر تو میرا سیر اپنی گودی چو چوکے تے سجدے پا دے بیٹا کہنے لگا ابا جی تہاڈی طبیعت نہیں ٹھیک اے او جے جنوں 27 واری میرے پیغمبر نے اپنی زبان نبوت نہ جنتی آکھے تسی اندازہ لا سکتے ہو اے او نے 27 مقام قرآن پاک دے عمر نے سوچیا سی تے رب نے آسمان تو جبریل کر دیتا سی اے او ہستی دنیا تو جا رہی ہے جدے بارے صدیقہ کائنات نے کیا سی صحیح البخاری دے الفاظ صدیقہ کائنات نے کیا سی کہ میں حضرت عمر دے کیڑے کیڑے احسان دا بدلہ دیاں گی کیڑے کیڑے احسان دا عمر دا سب تو بڑا احسان ہے وے کہ جدو میرے بابے سمیت سارے لوگ میرے واسطے پریشان سن ایک واحد افسہ دا بابا عمر سی جنہیں میرے حق اندر گواہیاں دیتی ہیں سن پتہ نہیں عمر دے ماں عائشہ تے کنے کو احسان سن یہ بات لہدہ ہے ایک احسان نہیں سی عمر دا امی عائشہ تے بے شمار احسان سن اے اوور کینڈ باپ کے پتر چھلے رکھ دے کیا ابا جی میری گودی جو تو انہوں سکون نہیں حضرت عمر نے جڑا جواب دیتا کہنے لگے تیری ماں تینو گم پائے تینو میری گل دا اثر نہیں ہو رہا میرا سر تو سجدے کیوں نہیں رکھ دا چک میرا سر رکھ سجدے عمر دا روپ تے پھر ایسی نا بیٹا ڈر گیا بیٹے نے سر اٹھایا تے سجدے رکھے ہے یا عمر دا سر سجدے گیا تے نالی روح پرواز ہو گئی صحیح مسلم دی حدیث سے آمینہ دے لال نے فرمایا بندہ جس حالت اندر مرے گا قیامت والے دن اسے حالت ہی اٹھایا جائے گا تسی سنیا نہیں فلانے بندے نماز وچ مر گئے تسی سنیا نہیں بندے اذاناں دیندے مر گئے کیوں جی گلاں سن دے نہیں جے ہائے ہائے فلانی جگہ تے بندہ تہجد پڑھدا فوت ہو گیا اب پرانے بزرگ سنا دے نے فلانی جگہ تے بزرگ تہجد پڑھن گیا مسیتوں نہیں واپس آیا نیٹ تے کنیاں ویڈیو موجود نے کنیاں ویڈیو موجود نے نمازاں پڑھ دے بندے قرآن پڑھ دے بندے مر گئے تے مر او بھی گئے جنہ کدے خیر نال عید نہیں پڑھی مول تے رب دی عدالت اندر پینا حوض کوثر دا پانی انہوں نصیب ہوئے گا
جڑا بندہ نمازی ہوئے گا بے نمازی بندے نو حوض کوثر دا پانی نصیب نہیں زندگی دا خلاصہ نماز ہے زندگی دا سکون نماز ہے زندگی دی بہار رب دے گھر اندر آن اندر ہے اللہ اسے تے سانو زندہ رکھے اسے تے موت آئے انشاءاللہ اج تو بعد نماز کچھ نہ کچھ یار تھوڑا جیا دیکھو نا جی میں ہور تے کیا ہی کچھ نہیں شان کنی ہے نقصان تے تو انہوں سنایا ہی نہیں شان کنی ہے تے جڑے میرے ویر نہیں میں نہیں کہندا بھی ہاتھ کھڑے کر لو تسی اپنے رب نال ہی گل کرو جنہیں تانوں زندگی دے ساہ دیتے نے ساڈے نال تہاڈی گل نہیں بنتی نہ اسی تہاڈے نال گل کر سکنے ہاں تسی او دے نال ہی گل کرو جنہیں تانوں زندگی دے ساہ دیتے نے جنہیں تانوں سونی جوانی دیتی ہے جنہیں تہاڈے تے اپنی رحمتاں تے فضل کیتا ہے کہ میرے مالکا اسی جو پیچھے ہو گیا آج تو بعد کیوں جی انشاءاللہ اللہ دے کارن اللہ عمل دی توفیق عطا فرمائے